أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. واجب الاحترام سامعین محترم، قرآن پاک دنیا دی واحد کتاب ہے کہ باوجود اس دے کہ پوری کفر دی جماعیت طاقت سرمایہ اس دعوت نو ختم کرن دے درپے شروع تو چلیا آ رہے ہیں، باوجود اس دے پوری دنیا دا کفر اس بات تے اکٹھ ہے، مخالفت بھی ہے، دشمنی بھی ہے، لیکن اس وقت بھی تسی دنیا دا چکر لگا لو، سب تو زیادہ جس کتاب دی تلاوت ہوندی ہے وہ اللہ دا قرآن ہے۔ سب تو بڑھ کے قرآن پاک دی تلاوت ہو رہی ہے، اور ساڈا ایمان ہے اللہ دے فضل نال قیامت تک ہوندی رہے گی۔ رب العالمین نے قرآن نو اے عظمت اور اے عزت اور فضیلت عطا فرمائی ہے۔ آئیے ذرا غور فرمانا، رحمان نے قرآن دے اندر قرآن دی زبانوں اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے لو انزلنا ھذا القرآن لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ۔ اللہ ذوالجلال دے قرآن دا اعزاز دیکھیے، قرآن پاک دی شان دیکھیے، اور قرآن پاک دی عظمت دا اندازہ فرمائیے۔ فرمایا لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ، اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، اگر اسی اس قرآن نو پہاڑاں تے نازل فرما دیں دے، اگر اسی اس قرآن نو سبحان اللہ بات بڑی وڈی ہے، لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ۔ پہاڑ اللہ دے ڈر نال ریزہ ریزہ ہو جاندے۔ پروانیوں قرآن دیو کتنی بڑی اللہ ذوالجلال دی کتاب ہے، اور میں کہا کرنا وا دنیا دے اندر بڑے بڑے مصنف پائے جاندے نے، بڑیاں بڑیاں اعلیٰ قسم دیاں تصانیف سامنے آؤندیاں نے، کتنا بھی قابل ہوئے، کتنا بھی پڑھیا لکھیا ہوئے، کتنا بڑا بھی عالم فاضل ہوئے، اپنی کتاب
کتاب تحریر کرن دے بعد او دے ابتدا اندر یا او دے اختتام تے چند جملے لکھنا مناسب سمجھدا ہے۔ آندا میں بڑی محنت کیتی ہے، بڑی ارک ریزی دے نال میں اس کتاب نو لکھیا بھی ہے، میں اینو پڑھیا بھی ہے، میں بار بار دا مطالعہ بھی کیتا ہے، لیکن اس دے باوجود بتقاضا بشریت اگر کسی جگہ تے کوئی کمی رہ گئی ہوئے مینوں ذرا اطلاع کرے آدے تاکہ آئندہ ایڈیشن اندر او دی تصحیح کر دیتی جائے۔ میں قربان جاواں، رحمان دا کلام ایسا، رب العالمین دا قرآن ایسا، کائنات دے رب دی کتاب ایسی ہے جدے ابتدا تے بھی ایسے الفاظ نے، جدی انتہا تے بھی ایسے الفاظ نے۔ رب العالمین نے بلکہ ابتدا تے ایک مسئلہ واضح فرما دیتا ہے، ذالک الکتاب، کل کتاب، ذالک الکتاب، اور بڑے پڑھے لکھے اور بڑے بڑے سیانے اور بڑے بڑے فہم و فراست دیو مالکو، بڑے بڑے فصیح اللسانوں، ذالک الکتاب، جڑی رحمان نے کتاب نازل فرمائے، ذالک الکتاب، اللہ سونے اس کتاب دے متعلق اسی پوچھنا چاہنے اے دے اندر کوئی کمی، کوئی بیشی، کوئی وعدہ، کوئی کاٹا؟ فرمایا نہیں، میں تائیں تے پہلا بنیاد تے مسئلہ حل کرن لگا ہوں۔ ذالک الکتاب، اے دے تریاں سپاریاں چوں کوئی سپارہ ایسا نہیں، اے دے صفحیاں چوں کوئی صفحہ ایسا نہیں، اے دے رکوعاں چوں کوئی رکوع ایسا نہیں، اے دیاں آیتاں وچوں کوئی آیت ایسی نہیں، اے دیاں زبراں وچوں کوئی زبر ایسی نہیں، اے دیاں زیراں چوں کوئی زیر ایسی نہیں، اے دیاں شداں تے مداں چوں کوئی شد تے مد ایسی نہیں۔ ذالک الکتاب لا ریب فیہ، ایک رائی دے دانے برابر بھی اے دے وچ شک و شبے دی گنجائش ہی کوئی نہیں۔ اتنی عظیم کتاب اللہ ذوالجلال والاکرام نے، اور پھر ایک کتاب نو رب العالمین نے میرے پاک پیغمبر علیہ السلام آپ دے قلب انور تے نازل فرمایا، آپ دے قلب اطہر تے نازل فرمایا۔ میں انج بھی کہاں گا، میں نہ کائنات اندر ساریاں کتاباں وچوں اعلیٰ کتاب اللہ دا قرآن ہے۔ اس قرآن واسطے اللہ نے جس سینے دا انتخاب کیتا ہے، مصطفیٰ دا سینہ بھی ساری دنیا دے سینیاں چو آلہ ہے۔ سبحان اللہ۔ قرآن ساریاں کتاباں چو آلہ، میرے مصطفیٰ دا سینہ سارے سینیاں چو آلہ، تے میری سرکار دا مکہ تے مدینہ سارے شہراں چو آلہ ہے۔ سبحان اللہ۔ دعا کرو اللہ سانو مکے لے جائے، مدینے بھی لے جائے۔ اولی اولی آمین آندے ہوئے آمین تے چاج نال کہہ چھڑیا کرو۔ اللہ دی توفیق نہ رب العالمین جے راہ کھول چھڑے تے دے اگے مشکل کوئی نہیں۔ اس واسطے پروانیوں قرآن ساریاں کتاباں چو آلہ، میرے محبوب علیہ السلام دا سینہ پاک سارے سینیاں چو آلہ، تے رب العالمین نے آلہ کتاب نو آلہ سینے تے نازل فرما دیتا ہے۔ سبحان۔ اور پھر قرآن پاک ایسی عظیم کتاب، مکے والے کہنے لگے اے محمد صلی اللہ علیہ وسلم اپنے کولو نعوذ باللہ کسے کہانیاں بنا لینا تے حضور علیہ السلام نو طرح طرح دیاں اس حوالے نہ گلاں کر رہے نے، اور میں قربان جاؤں محبوب نال رحمان نو پیارے نے کوئی گل مصطفیٰ نو کردہ جواب میرا رب دے دے۔
اے پیار اے دا نام ہے، محبت اے دا نام ہے۔ میں قربان نبی پاک علیہ السلام آپ دے خلاف جدوں کوئی زبان حرکت میں چاہندی ہے، عرش والا رب آپ نبی دی طرفوں جواب دیندا، اور گجراں والیوں میں تے اس طرح بھی کہا کرنا وا، کوئی میرے ساتھی دے بارے گل کرے او دا دفاع میں کرنا وا، کوئی تواڈے یار دے بارے گل کرے او دا دفاع تسی کر دیو، کوئی اپنے سجن دا دفاع کر دے، کوئی اپنے بھرا دا دفاع کر دے، میرے محبوب دی واری آئی کائنات دے امام دا دفاع کائنات دا رب کر دائے بیا۔ سونے ہو اے آندے نے بھی اپنے کولو بنا لینا ہے، تے میرا پیغام ذرا انہاں نو سناؤ۔ کل ان اجتماعت الانس والجن، کل ان اجتماعت الانس والجن علی ان یأتوا بمثل ھذا القرآن لا یأتون بمثلہ ولو کان بعضهم لبعض ظہیرا۔ انہوں فرماؤ ہاں سارے اکٹھے ہو جاؤ، تسی آندے ہو محمد اپنے کولوں بنا لیندے نے صلی اللہ علیہ وسلم، اگر میرا نبی کلا اینا کچھ بنا لیندے تے تسی بھی ہمت کرو، ہاں سارے جن کٹھے کر لو، سارے انسان جمع کر لو، سارا مکہ کٹھا کر لو، سارا عرب اکٹھا کر لو، تے اس قرآن جیسا ایک قرآن تسی بھی بنا کے پیش کر دیو۔ یا اللہ چیلنج بڑا وڈا ہے، یہ کہہ سکتے نے ساڑھے کو لینا وادو ٹائم پہ ہے، سانو ہور کوئی کام کاج نہیں دنیا دا۔ اللہ فرمان دے میں تھوڑی جی نرمی کر دینا وام، ام یقولون افترا قل فاتوا بعشر صور مثلہ مفتریات وادعوا من استطعتم من دون اللہ۔ اچھا پھر انج کرو، قرآن دیاں 10 سورتاں جیسیاں 10 سورتاں ہی بنا کے لے آؤ، تے کلے ہی نہیں سارے انو اکٹھیاں کر لو، جڑے مر گئے جے انہاں نو بھی اٹھا لو، تے سارے قرآن دیاں 10 سورتاں جیسیاں 10 سورتاں بنا کے پیش کر دیو۔ اللہ سونے اجے بھی کوئی کہہ سکتا ہے بڑا بڑا چیلنج ہے، فرمایا میں ہور نرمی کر دینا، جنہوں آندے نا چنگی طرح پانیوں کڈاں گا، چنگی طرح پانیوں کڈاں گا۔ اللہ فرماندے نے سارا قرآن نہیں 10 سورتاں نہیں، فرمایا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ، اور سارے کٹھے ہو کے ایک سورت لے آؤ۔ کنیاں سارے بڑے بڑے پڑھے لکھے تے بڑے بڑے دانا تے بڑے بڑے سیانے تے بڑے بڑے کلگیاں والے تے بڑے بڑے زباندار بڑے بڑے فصیح اللسان، اور سارے اکٹھے ہو جاؤ، ایک قرآن دی صورت جیسی صورت بنا لو۔ میں قربان جاواں اللہ ہو سکتا ہے انہاں چو کوئی ہمت کر جائے، کوئی انہاں چو ذرا حوصلہ کر کے اگے ودے، عرشاں تو آواز آؤندی ایویں بھلیکھے چ پے ہو تانوں پتہ ہی نہیں، میں رب اعلان کر رہا ہوں فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا۔ آج تک ایک مقابلہ کر بھی نہیں سکے تے قیامت تک کر سکن گے بھی،
کر بھی نہیں سکے اور قیامت تک اس قرآن دی ایک آیت ایک سورت دا مقابلہ نہیں کر سکن گے۔ اللہ اور لوگوں اس واسطے ساڈا ایمان ہے سارا جہان اکٹھا ہو جائے، دنیا بڑی جدت اختیار کر گئی ہے، بڑے بڑے سائنسدان آ جان، بڑے بڑے پڑھے لکھے آ جان، بڑے بڑے آکسفورڈ یونیورسٹی دے فارغ التحصیل آ جان، اور سورت دور دی گل ہے، قرآن دے ایک حرف دا بھی سارا جہان مقابلہ نہیں کر سکتا۔ دعا کرو اللہ قرآن نال سچا پیار نصیب فرما دے، آمین تے کہہ دیو۔ اللہ قرآن نال سچی محبت نصیب فرما دے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن نو عظمت عطا فرمائے، قرآن نو شان عطا فرمایا۔ تیرے پاک پیغمبر علیہ السلام دے قلب انور دے اللہ نے اس عظیم کتاب نو نازل فرمایا، فرمایا دنیا دے اندر کتاباں چو کوئی کتاب ایسی نہیں، اخباراں چو کوئی اخبار ایسا نہیں، رسالیاں چو کوئی رسالہ ایسا نہیں، ڈائجسٹاں چو کوئی ڈائجسٹ ایسا نہیں، جدے ایک ایک حرف دے بدلے کئی کئی نیکیاں ملن۔ واحد کتاب قرآن، حرف ایک پڑھے گا نیکیاں نیکیاں۔ یا اللہ اتھے بھی کئی تے حافظ نے قرآن دے، اگو رمضان آ رہے ہیں نا، خیر نہ دعا کرو اللہ خیر نہ لائے، روزے بھی رکھنے نہیں انشاءاللہ، ہے نا پروگرام، روزے بھی انشاءاللہ رکھنے، رمضان خیر نہ آ رہے ہیں تے رمضان دے روزے بھی رکھنے۔ حافظہ قاریاں نو وقت پہ ہے، دور کرو، یاد کرو، استاد شاگرداں شاگرد استاداں نال بھول نہ جائے، رہ نہ جائے، پریشانی نہ آئے۔ محبوب علیہ السلام چونکہ آپ دے قلب انور تے رب نے قرآن نازل فرمایا تے میرے مصطفیٰ نو رب نے ایسا یاد کرایا، سونےو میں ایسا یاد کراواں گا جڑا بھولنا ہی نہیں، سانو کریو کا فلا تنسا، ایسا یاد کراواں گا بھولنا ہی نہیں۔ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی، آپ دے قلب انور تے اللہ نے قرآن نازل فرمایا، میرے محبوب نو تے فکر ہی نہیں۔ اللہ سونے اے قرآن دے قاری، قرآن دے حافظ 15 منٹ 20 منٹ سپارہ پڑھ کے او مار دینے۔ رمضان کئیاں کاریاں دی سپیٹ ہور تیز ہو جاندی، ہور زیادہ ہو جاندی ہے، تے یعلمون تعلمون تو اوراں پتہ ہی نہیں لگدا بھی وچ کی کہن ڈے۔ اللہ انہاں 10 منٹ 15 منٹ سپارہ پڑھ چھڑے آئے، اے دے مقابلے دے اندر ایک بندہ وڈیرا جیا ساری عمر لنگ گئی ہے، نکیاں ہوندیاں دا پڑھیا، کسے بی بی کولوں پڑھیا، کسے گوہنڈن کولوں پڑھیا، کسے بی بی کولوں قرآن پڑھیا، ہولی ہولی پڑھ دے، آرام آرام نال پڑھ دے، بلکہ بار بار بھول دے، بار بار اڑ دے، بار بار اڑ دے، پھر جوڑ کر دے، پھر سادہ پڑھ دے۔ اللہ سارا ثواب تے 10 منٹ سپارہ پڑھنا لے قاری صاحب لے گئے، 15 منٹ سپارہ پڑھنا لے حافظ صاحب لے گا، آ بچارہ بار بار اڑدا بار بار پڑھ دے، اینوں کی لبے گا، انہیں 15 منٹ سپارہ پڑھ چھڑیا، اس بچارے کولو 15 دنیں چ بھی پورا نہیں ہویا۔ فرمایا پریشان نہیں ہونا، رب کسے دا حق رکھ دے، رب نہیں کسے دا حق رکھ دے۔ فرمایا انہیں 15 منٹیں چ پڑھیا، انہوں ایک حرف دے بدلے 10 نیکیاں، انہیں 15 دنوں وچ پڑھیا، انہوں ایک دے بدلے 20 نیکیاں۔ رب کسے دا حق رکھ دے نہیں، انہیں ایک حرف دے بدلے 10 لیاں، انہوں ایک حرف دے بدلے 20 نیکیاں۔ مالک سونےو اے تے کام ہی ہن ڈبل ہو گیا، اے کیوں ہویا؟ فرمایا ایک پڑھن دا ثواب دوجا اڑن دا ثواب، ایک پڑھن دا ثواب دوجا
پڑھن دا ثواب ہے۔ میں قربان جاواں قرآن دنیا دی واحد ایسی کتاب ہے۔ میرے بھائی میرے برادر اپنے گھرانوں اللہ دے قرآن دے نور نال منور کریے، گھرانوں قبرستان نہ بنایا کرو، گھر دے اندر قرآن دی تلاوت کریا کرو، گھر دے اندر سورہ بقرہ دی تلاوت کریا کرو۔ کیوں؟ نبی پاک علیہ السلام نے فرمایا جس گھر وچ سورہ بقرہ پڑھی جائے اوتھے شیطان رہندا نہیں۔ جتے ساری رات ڈرامے چلنے نے اوتھوں شیطان نے جانا کادے لئی ہے؟ ساری زندگی ساڈے گھراں دا ماحول بدل گیا ہے۔ اور میں کہا کرنا ایک دور ہوندا سی وڈیرے ماں جی ایڈا وڈا ماں جی نے قرآن رکھیا ہونا تے ماں جی اگے رکھ کے قرآن اتوں وے کے پڑھن ڈے نے، اتوں وے کے پڑھن ڈے نے، بار بار پڑھن ڈے نے تے ماں نو قرآن پڑھ دیاں ویکھ کے بچیاں نو پڑھنا نہیں آئے گا تے کول بہن دا تے ول آئے گا نا۔ اور آہستہ آہستہ انہاں بچیاں نو پتہ لگے گا اے قرآن ساڈے مصطفیٰ تے نازل ہویا ہے، جس ہستی تے نازل ہویا ہے وہ ہستی کون ہے؟ ساڈی بدقسمتی تے بد نصیبی نیٹ نے ٹی وی نے ساڈے گھراں دا بیڑا گھرک کر دیتا ہے، اور ساڈے بچیاں خود اسی اپنے بچیاں دی قرآن و سنت والی تربیت نہیں کر سکے۔ ایک دوست نے گل سنائی کہنے لگا چھوٹا جا بچہ جو بچیاں نے ویکھنا ہے وہی بچیاں نے کہنا تے کرنا ہے۔ چھوٹا جا بچہ شادی تے ہے گیا تے نکاح تو بعد فارغ ہو کے وہ بچہ کہنے لگا جی نکاح ہو گیا؟ انہیں ہو گیا، انہیں ہے پھیرے تے نہ پائے نہیں۔ ہائے ہائے اللہ میری توبہ، اے رون دا موقع جے رون دا، انہیں ہے پھیرے تے نہ پائے نہیں۔ پھیرے کون پاندے نے؟ کون پاندے نے؟ بچیاں نے جو ڈرامے اچ ویکھنا اوہی بچیاں نے کرنا ہے۔ ساڈے بچیاں نو اے نہیں پتا نکاح دا شرعی طریقہ کی ہے، نماز دا پتہ نہیں، دین دا پتہ نہیں، شریعت دا قرآن دا پتہ نہیں۔ دعا کرو ساڈے گھراں وچ قرآن و سنت دی بہار اللہ پیدا فرمائے۔ اور تیرے جیسو نوجوانا تیرے جیسو نے کئی اس دنیا تے آئے نی، آن کے تے اونا ایتھے عیش منائے نی، موت جد آئی اٹھ پیشانو دائے نی، قبراں وچ پیاں کسے چات نہ پائیا، تے جانیے گمان پڑیے تیری کی ذات نی، ایک دن آنی تینوں جنگل وچ رات نی، تے قبراں وچ پیاں کسے، اوے قبراں وچ پیاں کسے پوچھنی نہیں وات نی، جنہ دے سنگ تو پریت لگائیا۔ اور یار او دے نال تعلق جوڑنا چاہیے، رابطہ او دے نال استوار رکھنا چاہیے، جیڑا اوکھے سوکھے ویلے کم آئے۔ قرآن نال رابطہ کر قیامت دے دن اوکھے ویلے رحمان دے سامنے تیرا سفارشی بن جائے گا۔ رمضان قرآن رحمان دا، قیامت دے دن اے قرآن اپنے پڑھن والے قاری قرآن پڑھن والے اپنے مالک دے سامنے جان گے، قرآن انہاں دا سفارشی بن جائے گا۔ اللہ اے دنیا تے مینوں پڑھ دا رہا ہے، انہیں میرے نال اوتھے بے وفائی نہیں کیتی تے میں اے دے نال ایتھے بے وفائی کرنی۔ اچھا کی آنا ہے یا اللہ انہوں جنت عطا فرما دے، گناہگار بڑا، خطا کار بڑا، سیاہ کار بڑا، یا اللہ سردیاں دیاں راتاں لوکی آرام نہ ستے ہوندے سن، اے ٹھنڈے پانیاں نہ وضو کر کے میریاں تلاوتاں کردہ ہوندا، رات ہنیریاں گلیاں چ ٹھیڈے کھا کے جاندہ،
تے مسجد دے اندر جا کے لک کے کھلو جاندا تے سوچ کی سی مینوں پڑھ دیاں کوئی ویکھے بھی نہ کتے میرے دل وچ فخر نہ پیدا ہو جائے۔ اللہ میریاں تلاوتاں کردا رہیا تے اج میں تیرے سامنے اپنے اس ساتھی دی سفارش کرن واسطے آیا، اللہ اینو معاف فرما دے تے اینو جنت دا حقدار بنا دے۔ یار کڈا پیارا منظر ہوئے گا، مولانا فرما دے نے ویکھو نی سیو ایک عربی جوانی، ویکھو نی سیو ایک عربی جوانی، ہس ہس گلاں کردے نال رحمان نی، تے نالے پیا دسے اپنا پتہ نشانی، کان لا سنیے لوگو کیڑا اے ماہیا، تے آندہ کیے آخد رب تائیں اے پاک کلام جی، تیری میں چٹھی میرا نام قرآن جی، تے ہاتھ جبریل کلیا جو چٹھی رسان جی، پھیلی دو جاگے اندر جس دی روشنائی تے میں قربان جاواں۔ اللہ فرمان گے کیا نے لین کی آیا، آندہ میں حاضر دربار ہویا، میں حاضر دربار ہویا، اے عرضاں سنان نو، میں حاضر دربار ہویا، اے عرضاں سنان نو، کر کے سفارش اپنے اے ساتھی بخشان نو، جنہاں نے پلایا نیند سکھ دی سون نو، عمر تمامی میرے نال لنگائی، اللہ انہیں مینوں سفر دا ساتھی بنایا، انہیں مینوں حضر دا ساتھ اور قرآن نو ساتھی بنائیے، قرآن نو ساتھی بنائی۔ کلا بندہ ہوئے نا، کلا نال اور کوئی دوست نہ ہوئے، ساتھی نہ ہوئے تے قرآن آؤندہ ہوئے، خدا دی قسمیں قرآن نالوں بہترین ساتھی ہور ہے ہی کوئی۔ اچھا نال کو ساتھی ہون، سجن ساتھی ہون، دوست ہون، بندہ گپ شپ ماردا، کوئی جھوٹ، کوئی چگلی، کوئی غیبت، تے جے کلا ہی ہوئے تے گجرا لے لاہور جانا تے کئیاں نو بولن دی عادت ہوندی ہے، وہ بول ہی نہیں، وہ چپ رہ ہی نہیں سکدے، زبان ہی نہیں منہ چ پیندی، جوں شروع ہون گے جوں جویں کیسٹ لا دے، نہ آرام کرنا تے نہ اگلے نو آرام کرن دینا۔ ہن ایک اللہ نال ساتھی کوئی نہیں، گل بات کرنے والا کوئی نہیں، تے ہے قرآن دا حافظ، ہے قرآن دا۔ اچھا کئیاں بزرگاں نو، ساڈی عمر تو پہلے جڑے بزرگ سن نا وڈیرے ہن موجود نے ماشاءاللہ، اکثر بزرگاں نو سورہ یاسین، سورہ کہف، سورہ مزمل اور سورہ ملک، ایک 4-5 سورتاں پرانے بزرگاں نے زبانی یاد کیتیاں ہوندیاں سن، اور او بزرگ پیچھے کھلوتے ہون تے مولوی دی مجال ہے ایک حرف دا بھی وعدہ گھاٹا کر جائے، ہلن نہیں دیندے۔ جنہاں نو سورہ کاف ہوندی ہے یا سورہ ملک انہوں نے یاد کیتی ہے، سورہ سجدہ یاد کیتی ہے، مجال ہے مولوی نو اگے لنگن دین، زبر زیر دی غلطی نہیں آن دیندے۔ ہن اگوں دور بدل گیا، ہن فیس بک تو ہی ویل نہیں ملدا، ہن نیٹ تو ہی فرصت نہیں ملدی، ہن تے 5-7 جی اپنے گھر دے گھر چ بیٹھے ہون تے امی نو پتہ نہیں منڈا کی کرن ڈیا، منڈے نو پتہ نہیں ابو کی کرن ڈیا، ابو نو پتہ نہیں کڑیاں کی کرن ڈیاں، اپنے اپنے دھیانے لگے۔ دعا کرو اللہ ساڈے گھراں چ قرآن دی بہار پیدا فرما۔ قرآن اج بھی ایسی کتاب ہے، اگر قرآن نال دل لگایا جائے قرآن دلاں دا نور بن جاندا ہے، قرآن گھر دی بہار بن جاندا ہے،
اور جس گھر دے اندر مسلسل قرآن پاک دی تلاوت کیتی جائے، میرا ایمان ہے اتھے اللہ دیاں رحمتاں دا ہمیشہ می وسدا رہندا ہے۔ اس واسطے آئیے اے ترجمہ کلاس دا بڑا انتہائی اچھا سلسلہ ہے، جن جن مساجد دے اندر اللہ دی توفیق نالے جاری و ساری ہے، جتھے موجود ہے الحمدللہ، اور جتھے نہیں موجود خطباء نو ائمہ مساجد نو کوشش کرنی چاہیے کہ او ضرور ترجمہ کلاس دا کم از کم آغاز کرن، نمازاں درست ہو جان، کلمہ درست ہو جائے، قرآن درست ہو جائے، قرآن